جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ولو خیریت نال او جی؟ بالکل جی، تہانوں پتہ جلے گرمی شروع ہوندی اے تے فیر اپنے یو کے دے اندر پاکستان والا ماحول بن جاندا اے تے ایتھے میلے لگنے شروع ہو جاندے نیں۔ تے اج اسی آئے آں ابو جی نال نا ایتھے سیر سور کرن واسطے۔ ایتھے ودھیا جیہا میلہ ہوئے گا تے ہارس رائیڈنگ دا، تے رنگ برنگے گھوڑ سوار ہون گے تے رنگ برنگے گھوڑے ہون گے تے ایتھے فیر نیزہ بازی دا مقابلہ ہوئے گا۔ تے یو کے نوں ایہناں بنا دتا جی پنڈ اپنا۔ کہندے جی پاکستان جا کے ویکھن دی لوڑ کوئی نئیں تہانوں، اسی یو کے دے اندر ای سارا سسٹم کر کے دیاں گے، یو کے نوں اپنا پنڈ سوہنا جیہا بنا کے دیاں گے۔ اسی آ گئے آں، ابو جی وی کھڑے نیں، دھپ لوا رہے نیں سوہنی سوہنی۔ ہاں جی ابو جی۔ ہاں، بالکل دھپ لگدی۔ دھپ لگ رہی اے اج، بارش نئیں اے ویسے نا۔ بارش کوئی نئیں، ہوا وی کوئی نئیں خاص۔ ہاں جی، تے بقایا، ہاں جی، بالکل جی، بقایا پڑ شڑ لگ گیا سامنے، گھوڑ سوار وی نکل آئے نیں ودھیا جیہے باہر، اپنے اپنے کلب دے اندر، اپنی اپنی یونیفارم دے اندر۔ چلو جی، اگے چلدے آں، وکھاندے آں جی، گھوڑ سوار تیار ہو رہے نیں۔ ماحول ودھیا جیہا ہوندا اے جیلے موسم سوہنا ہوندا اے، کیونکہ ایہہ جاندے نیں اپنے ڈفرنٹ ڈفرنٹ علاقیاں چ، پورے یو کے دے اندر ایہہ میلے کراندے نیں۔ ہن مینوں ایہہ نئیں پتہ اگلا میلہ کتھے ہوئے گا، کیونکہ میں تہانوں دس نئیں سکاں گا، اس واسطے معذرت اے۔ تے میرا خیال اے ایہناں دے اپنے سوشل میڈیا تے ہے نیں، جتھے جتھے پوسٹر لاندے نیں بھئی ایتھے ایتھے میلہ لگے گا، اوتھے اوتھے۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام جی۔ سر جی، کی حال نیں؟ اللہ نا شکر اے سرکار۔ ماشاءاللہ، گرمیاں شروع ہون نال ای آ جاندے او باہر، ہیں جی؟ کے کریے جناب؟ انٹرٹینمنٹ کرن۔ کے کریے جناب؟ سر جی، کی ناں جی تہاڈا؟ میرا ناں راجہ شکیل اے جناب۔ راجہ شکیل، تے اپنا کیہڑا کلب جے؟ اساں نا کلب اے بریڈفورڈ لجپال۔ بریڈفورڈ لجپال۔ جی، بالکل جی۔ تے اپنا ایہہ جیہڑے پروگرام ہوندے نیں، پورے یو کے چ کراندے او یا ڈفرنٹ ڈفرنٹ؟ بالکل جی، پورے یو کے چ، برمنگھم، لندن، بریڈفورڈ، مانچسٹر۔ جی جی۔ سارا ہونے جناب۔ اج فیر کلب کیہڑے کیہڑے علاقے چوں آ رہے نیں؟ اج جناب پورے اک انگلینڈ چوں آ رہے نیں۔ جی جی۔ مانچسٹر توں آ رہے نیں، برمنگھم توں آ رہے نیں، لندن توں آ رہے نیں۔ لوکل کلب کافی، اٹھ نو کلب تے لوکل نیں ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے سیزن نا پہلا میلہ اے۔ بالکل۔ تے ایہہ جناب کرا رہے نیں جناب چیئرمین کلب والے۔ چیئرمین کلب والے کرا رہے نیں۔ بالکل جی۔ تے اللہ خیر کرے، موسم وی بڑا سوہنا کیتے آ نا، پاکستان ٹرک آرٹ آکھنے او جس کی۔ جی جی۔ ایہہ اس طرز نال بنے آ۔ اچھا، ٹرک والا سسٹم بنایا نا، سوہنا جیہا جی۔ میں وی کہواں ساریاں دے علیحدہ علیحدہ نیں، بھائیاں کوئی سپیشل محنت کیتی اے۔ جی، جی۔ ایہہ سارا کوئی سامان اودھروں لیاندے سی؟ پاکستان توں لیاندا جناب۔ تے گھوڑے دا کی ناں جناب؟ ایس نا ناں قیدی 804 اے۔ قیدی 804؟ جی ہاں، تے ایس نا ناں جیہڑا نا موسے والا۔ موسے والا۔ ہاں جی۔ ناں بڑے سوہنے رکھے نیں ویسے۔ جی، جی، کے کریے؟ ایہہ دوڑدے وی انج ای نیں؟ انشاءاللہ، انشاءاللہ جی۔ اصل تے گھوڑ سوار تے وی ہوندا نا، گھوڑا دوڑاندا کیویں؟ گھوڑے ماشاءاللہ چنگے دوڑنے والے، چنگے۔ ایہدا مطلب اے اج کوئی انعام شنعام لوو گے؟ انشاءاللہ جی، انشاءاللہ۔ تسی وی حصہ لیو گے یا؟ انشاءاللہ، کیوں نہ لوساں؟ بالکل جی، کیونکہ اجے بھائی ہور تیار شیار ہوئے نئیں، کیونکہ اجے ٹائم لگے گا۔ ٹائم لگے گا جی، ہن تاں منزل آئے آں۔ ہاں جی۔ انشاءاللہ ہور ادھے پونے گھنٹے تک انشاءاللہ سارے ریڈی ہوئی جاساں۔ ماحول بن جائے گا۔ انشاءاللہ جی۔ عوام وی فیر آئے گی ویکھن۔ انشاءاللہ جی، کیوں نہ آسی عوام۔ تے گھوڑا کہندا جی مینوں تے فٹافٹ ایہہ تاں پباں بھر اے، ایہہ پباں بھر اے جی۔ ایہہ کیہدا ناں سی؟ قیدی 804؟ ایہہ قیدی 804۔ تاں ای کہندا مینوں کھولو، نکلاں باہر، ہیں جی؟ ہاں، بالکل، بالکل۔ ہاں جی، بنھ کے تسی رکھیا ایتھے مینوں۔ جی ہاں۔ چلو جی، وکھاندے آں تہانوں جی، پروگرام بڑا سوہنا جیہا ہوئے گا۔ لو جی، ویکھو جی، بھائی ہور ٹریننگ شریننگ کر رہے نیں اجے نا، تے تھوڑی دیر بعد فیر پروگرام سیٹ ہوئے گا۔ گھوڑے نوں سیٹ کر رہے نیں، ذرا گراؤنڈ the view کروا رہے نیں۔ صبح صبح نا بھائی ہوراں کہیا جی ناشتے دا وی بندوبست کیتا ودھیا جیہا، جیہڑے آ رہے نیں آ کے ودھیا جیہا ناشتہ کرو۔ ویکھو جی، ودھیا جیہے چنے بنوا کے لیاندے نیں سوہنے جیہے۔ بھائی ہور آوازاں لا رہے جی، جس بندے ناشتہ نہیں کیتا بھئی، کیمپ لگ گیا جے، فٹافٹ پہنچ جاؤ، ناشتہ کر لیو۔ بالکل جی، ہر اک دے واسطے ناشتے دا انتظام کیتا بھائی ہوراں نے۔ جیہڑا چیئرمین کلب والے کرا رہے نیں ایہہ پروگرام، تے فیر اوہناں کہیا جی ناشتہ وی ساڈے ول وی تسی کرنا۔ بالکل ودھیا جی۔ ماشاءاللہ جی، ویکھو جی، چھوٹا بچہ، ہائے ہائے، ایہہ فیوچر the star اے۔ کیا بات اے۔ ایہہ چاند بھائی کدھر آ رہے نیں؟ او السلام علیکم۔ او وعلیکم السلام۔ بھائی جان، تسی کدھر؟ استاد جی، اج گھوڑا چڑھنا اے میں۔ گھوڑے چڑھنا اے؟ پہلے اسی گھوڑی چڑھے سن، ہن گھوڑا چڑھنا اے۔ کیہڑا کلب اے تہاڈا؟ ایہہ ساڈا اپنا بنایا اے اسی۔ اچھا۔ ہلے بندے اکٹھے کرنے پئے آں۔ تہاڈی جاب تے نہیں کدھرے بندے شندے اکٹھے کرن؟ میں کہیا اج ذرا ایتھے ہے نا رونق میلہ واہوا ای لگا اے۔ ایتھوں کوئی اسی وی چار بندے اکٹھے کریے، اسی اپنا کلب بناواں گے۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، تے موسم بڑا سوہنا اے۔ موسم وی اچھا اے، پچھے میلہ بڑا اچھا لگیا اے۔ دیکھو نا، بچے وی گھوڑیاں تے چڑھے نیں۔ بالکل۔ تسی گھوڑی چڑھے سی نا پہلے؟ بالکل۔ اج تہانوں گھوڑا چڑھاندے آں۔ کوئی گل نہیں جی۔ ہاں جی۔ تے چاند بھائی کہندے ناشتہ کر لو۔ ہاں، ناشتہ تہاڈے واسطے منگایا جناب۔ بالکل۔ بڑا پیارا کڑھائی والا ناشتہ۔ کہندے جی ناشتہ کر لئیے پہلے۔ میں جی بسم اللہ، ناشتہ کرو گے تے کم ہوئے گا نا۔ جی جی، اوہ کہندے نیں گھوڑے وی دوڑانے نیں تسی اج۔ استاد جی کہندے نیں پہلے پیٹ پوجا، فیر کم دوجا۔ بالکل جی، سارے بیٹھے نیں ناشتہ کرن واسطے۔ تے بندوبست سوہنا کیتا ساریاں واسطے ایہناں جی۔ ایدھر وی بھائی بیٹھے نیں، کھا چکے نیں۔ ودھیا سی ناشتہ جناب؟ سوہنا سی؟ انجوائے کیتا؟ آئے ہائے۔ بالکل جی، بہت ودھیا جیہا نا سیٹ اپ بنا کے رکھیا اے۔ چیک کرو ذرا، کیسا دھواں نکلدا پیا چنیاں چوں۔ دھواں نکلدا اے۔ اس توں پہلے دھواں ٹھنڈ چ بدل جائے تے نان وی کھانا شروع کر دیو۔ نان وی نائس بنیا اے، چیک کرو۔ بالکل جی۔ ساڈے علی بھائی ماشاءاللہ جی ہن پہنچے نیں۔ میں جی علی بھائی بہہ جاؤ، تسی وی ناشتہ کر لو۔ علی بھائی صرف چکھدے نیں، کھاندے تے ہے نہیں۔ ہاں جی، بالکل۔ تن چار پلیٹاں کھا کے چکھدے او، میرا خیال اے۔ اک پیکٹ چ ہیگے نیں تقریباً 20 نان، تے تن چار پیکٹ چکھن گے علی بھائی۔ ظاہری گل اے، تاں ای پتہ لگے نا ناشتے دا۔ میلے تے آئے، میلے دا فیر فائدہ تاں چکنا چاہیدا۔ ہاں جی، بقایا جی کھان توں بعد چاہ دا وی بندوبست کیتا، لوک چاہ وی انجوائے کر رہے نیں، ودھیا جیہا ماحول اے جی۔ تے آہستہ آہستہ گھوڑ سوار میرا خیال اے تیار ہو رہے نیں، کہندے جی آ جاؤ میدان دے اندر، پروگرام شروع کریے جی۔ ایدھر ساڈے ملک اویس صاحب بیٹھے نیں۔ بالکل جی۔ وعلیکم السلام سر جی۔ مینجمنٹ وچ ایہناں دا بڑا کردار اے۔ بالکل جی، کیونکہ ایہہ پروگرام کرا رہے نیں تے ساری عوام دی سیوا کر رہے نیں، کوئی مہمان کھادے پیتے بغیر نہ جاوے، ہاں جی۔ روٹی بغیر کوئی بندہ نہ جاوے۔ ہاں جی۔ زاہد گجر صاحب، بڑا ینگ رائیڈر۔ بسم اللہ جناب، میاں زاہد گجر صاحب، خوش آمدید جناب۔ چوہدری نصیر ٹیپو، بہت شکریہ سر، اپنے کلب دے لیے جناب سٹیج تے پہنچان دا۔ چندر صاحب، بہت شکریہ، مطلب 20 پاؤنڈ حوصلہ افزائی۔ باقی کلب حضرات جناب، اچھی چائے، اچھے چاول، چھولے بھائی پرووائیڈ کر رہے نیں، تعاون کرو سر، بڑا اچھا کوالٹی والا فوڈ اے۔ بہت شکریہ۔ ماشاءاللہ جی، میاں بلال گجر صاحب، گھوڑا نواب، کوہنور ٹینٹ میکنگ کلب دے سواراں دا بڑا اچھا سٹائل، بڑے اچھے جناب ڈریسنگ اور بڑے اچھے گھوڑے، بہت خوب۔ میرا جیا نہیں مانے۔ ویل، ویل ڈن۔ آہا، چاندنی رات ہے۔ ہائے ہائے۔ چوہدری اشرف صاحب، سر توجہ، بڑا خوبصورت منظر۔ بھائی عمران توجہ جناب، بسم اللہ جی۔ 5 منٹ، اگر کسے کلب نے، بسم اللہ، اس تو بعد باقاعدہ ریگولر میلہ بازی دا آغاز۔ ہائے ہائے۔ کیا بات اے، نال ڈھول چل رہیا پچھے۔ کیا بات ہے۔ ہائے ہائے۔ السلام علیکم جی۔ سر جی، کیا حال ہے؟ الحمدللہ، تساں سناؤ۔ کیسا پروگرام ہوئی رہیا اج؟ ماشاءاللہ جی، راجہ جانی صاحب، چیئرمین کلب زندہ باد۔ ہاں جی۔ انہاں اج شو لا چھوڑیا، ماشاءاللہ۔ سوہنا پروگرام کرائے رہے۔ بہت سوہنا شو لایا نے، ماشاءاللہ۔ اج تاں موسم بڑا سوہنا۔ موسم بہت نائس ہے اج، سارے انجوائے کرنے والا موسم۔ ہونا چاہیے ایہہ جیہا پروگرام یو کے دے اندر، ماشاءاللہ، فیملیاں نکلن باہر، انجوائے کرن، ہاں جی۔ یس، ویری نائس۔ کلچر پردیس دے اندر۔ پردیس میں تکو نا، میرپوری کلچر، پوٹھوار، گجر خان، پاکستان پورا سارا کلچر اتھے آیا۔ پتہ لگنا ہے کہ انگلینڈ تے ہے ہی نہیں۔ ایہہ ہے ہی نہیں، پورا منی پاکستان ہے۔ اوہ سامنے جی انہاں دا کیمپ لگا ہے، جتھے کمنٹری والا بہے گا تے اس نے ودھیا جیہی کمنٹری کرنی ہے، پورے ماحول نوں صحیح انجوائے کرانا ہے۔ میں ڈھول والے تے بھائی ودھیا جیہا کم کر رہے نیں، سوہنا جیہا ڈھول وجا رہے نیں بھائی، بینسری وی بڑی ودھیا جیہی وجا رہے نیں۔ تساں ڈھول نہ ہووے تے فیر میلے چ سواد نہیں آندا ڈھول توں بغیر۔ بسم اللہ جناب، سوار گھوڑے راجہ عارف ملک۔ لو جی، چھوٹا بچہ ویکھو نا کیویں گھوڑے نوں چلا رہیا جی، کیا بات ہے۔ ایہہ وی فیوچر the گھوڑ سوار ہے۔ واہ جی واہ۔ اوئے جوان، کدھر لے کے جا رہے گھوڑے نوں، ہیں؟ آئے ہائے ہائے۔ ماشاءاللہ جی۔ سوار ہے۔ بہت خوب، ویل ملک صاحب، ویل۔ نمبر 4، نمبر 4۔ بھائی ہور آئے سی، جنہاں کلا پٹیا، ویکھو نا جی، کیا بات ہے جی۔ آئے ہائے ہائے، ماشاءاللہ جی۔ بھائی ہور کلا نال ہی جا رہے نیں جی۔ واہ جی، بڑی محنت دا کم ہے، کیہڑا سوکھا کم ہے جی۔ بڑی سپیڈ نال گھوڑا چلانا، فیر کلا پٹنا، کیہڑا سوکھا کم ہے جی۔ ویل راجہ صاحب، ویل۔ نمبر 4، راجہ ریاست افسر صاحب، بہت خوب۔ نمبر 4، کامیابی۔ لو جی، دو گھوڑ سوار آ رہے نیں بڑی سپیڈ دے نال۔ ویکھو جی، کیہڑا کلا پٹدا ہے۔ آئے ہائے ہائے۔ ویل نوکریاں، ویل۔ آئے۔ اچھی ٹرائی کیتی ہے، پر رہ گئے نیں۔ ویل غازی، ویل۔ بہت خوب علی صاحب، بہت خوب۔ ویل۔ علی، علی۔ نمبر 4۔ نمبر 4، میاں اویس گجر صاحب۔ ویل مولائی، ویل۔ بہت خوب۔ لو جی، ویکھ لو جی، سردار بھائی وی آ گئے نیں، تیار ہو گئے تے انہاں دے وی کلب نال ہی نیں۔ ہاں جی، کیا بات ہے جی، واہ۔ لو جی، انہاں دا وی کلب آ گیا، نہیں پتہ کلب ہے کیہڑا۔ ہاں جی، واہ جی واہ، اپنی اپنی یونیفارم چ سارے کلب نیں جتنے وی آ رہے نیں۔ واہ۔ چلو جی، ویکھاں گے انہاں دے وی نا، ویکھدے آں کلا پٹدے نیں کہ نہیں پٹدے۔ سوار دوڑ جناب پیر سید اسد شاہ بخاری، گھوڑا نصیب، گھوڑے دوڑ، گھوڑا نصیب اور گھوڑا قیدی 804۔ بسم اللہ جی، خان صاحب آئے، بہت خوب، ویل نصیب ویل۔ بھائی صاحب دی بڑی اچھی آمد۔ شائقین نیزہ بازی، توجہ، گھوڑا قیدی 804۔ ویل راجا ویل، نمبر 4۔ قیدی 804 لے گیا جی نمبر، ودھیا جائے جی۔ بھائی اوہناں دا گھوڑا جی قیدی 804 ہے جی۔ تے فیر قیدی 804 نے قلعہ پٹ لیا۔ گھوڑا دوڑیا، گھوڑا موسے والا، معزز شائقین۔ لؤ جی، ہن گھوڑا آ گیا جی موسے والا جی۔ ملک پاکستان دے قیدی 804 تے نکل گیا تے ویکھدے آں جی موسے والا قلعہ پٹدا کہ نہیں پٹدا۔ راجہ عباس کلیال صاحب، سر توجہ جناب، بڑا پرچی والا گھوڑا دوڑ ہے۔ ماشاءاللہ، گھوڑا موسے والا۔ موسے والا گھوڑا دوڑ رہیا، ویکھدے آں جی موسے والا گھوڑا کی کردا ہے۔ ماشاءاللہ جی، بریڈ فورڈ لجپال کلب دی بڑی اچھی لسٹ مرتب کیتی گئی ہے جناب۔ لؤ جی، موسے والا آ گیا جی۔ سپیڈ تے بڑی ہے گھوڑے دی ویسے نا۔ ویل راجہ صاحب ہے۔ آئے ہائے ہائے۔ ویل موسے۔ آئے ہائے موسے والیا۔ لے بھئی، موسے والا وی لے گیا نمبر ہے جی۔ ویل جٹ ویل۔ بہت خوب۔ نمبر 4۔ لؤ جی، بھائی ہور قلعے پٹ کے آ گئے نیں۔ قیدی 804 ہوراں وی قلعہ پٹ لیا، ودھیا جائے جی۔ کیا بات ہے جی، کلب والیاں واہوا نا سسٹم کیتا ہے، کافی کلب والے ایہناں دے کامیاب ہوئے نیں۔ ایہہ بھائی ہوراں وی قلعہ پٹیا اگے نا۔ بڑی محنت دا کم ہے جناب، کافی محنت کرنی پیندی ہے تاں جا کے گھوڑ سوار تیار ہوندا ہے جی۔ اک ہور کلب آ گیا، ایہہ کلب والے لیٹ آئے نیں ویسے نا۔ ہاں جی، ایہہ وی اپنی اپنی یونیفارم دے اندر آ گئے نیں۔ لؤ جی، کجھ کلب لیٹ آئے سی نا، فیر اوہناں the number وی اوسے طریقے نال ہی لگے گا۔ آئے ہائے، ایہہ وی کلب اور اپنی یونیفارم دے اندر آ گئے۔ پیش کرو۔ بسم اللہ جناب، اللہ حامی ناصر، سوار گھوڑا جناب چوہدری۔ آئے ہائے ہائے، گھوڑے دی ویکھو نا چال، آئے ہائے۔ چوہدری محسن نذیر گجر آف گجرات، گھوڑا F16۔ بھائی جی، پیر دوڑنا تے پیر بھج سکدے ہو، سنگل بھجنا تے سنگل بھج سکدے ہو۔ بہت خوب۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو سارے، شاپر چک لو بھائی جان۔ ایہہ لیا وی ساڑی بابا۔ چوہدری محسن صاحب، سوار آئے چوہدری افتزان دروغا، بھائی نزاکت صاحب، بہت خوب۔ دوویں سوار کامیاب، بہت خوب۔ وقاص دروغ بہمراہ چوہدری نزاکت، بہت خوب۔ چوہدری ناظم، ویل سردار صاحب، ویل۔ بسم اللہ جی۔ بھائی جان، ساڈے سردار ڈوکی بھج رہے نیں جی، بھائی نبیل۔ لؤ جی، دو رائیڈر آ رہے نیں، بڑی سپیڈ نال آ رہے نیں۔ ویل کیانی برادران، ویل۔ نمبر 4، نمبر 4۔ لؤ جی، دوویں رائیڈر کامیاب۔ لؤ جی، ویکھدے آں جی۔ نمبر 4، نمبر 4۔ جناب اپنی کامیابی تے فل ہاؤس تے جناب مبارکباد، بہت خوب۔ سوار آئے۔ ویل راجہ صاحب، ویل۔ بہت اچھا رائیڈر۔ نمبر 4۔ یہ ہے۔ سوار آئے۔ عباس کلیال، گھوڑا دوڑیا، گھوڑا مارشل۔ بہمراہ راجہ حماد عباس کلیال، گھوڑا دوڑ۔ زرگان۔ دوواں بھائیاں دی جوڑی۔ راجہ حماد عباس کلیال، راجہ حمزہ عباس کلیال، بھائی جان ذرا تکڑے ہو کے، محترم جناب دادا جان خود سٹیج تے موجود۔ بسم اللہ جی، سوار آئے۔ ویل کلیال برادران، ویل صاحب دی بڑی اچھی آمد۔ ویل موئے نجم ویل۔ بہت خوب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر جی، کیا حال ہے؟ اللہ دا شکر جی، دعاواں۔ کیا ناں تساں دا جناب؟ راجہ اخلاق احمد جی، جسروٹہ جھیلم۔ کیہڑا کلب ہے جناب؟ ایہہ جی غازی حیدری کلب میرا، سملوٹھہ ٹینٹ پیکنگ کلب۔ جی، جی۔ تساں لوکل بریڈ فورڈ نے ہو یا باہروں آئے ہو؟ نہیں، میں باہروں آیا، لیسٹر توں۔ اچھا، لیسٹر توں آئے ہو۔ جی، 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 جی۔ تے ماشاءاللہ جی۔ تے کتنے عرصے توں کری رہے ہو اپنا ہارس رائیڈنگ؟ ایہہ یو کے وی تے پنجواں سال ہی ہے، تے ویسے شروع توں ہی پاکستان اپنی کرنے۔ پاکستان کرنے رہے۔ جی، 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 جی۔ ماشاءاللہ کافی گھوڑے شوڑے رکھے ہوئے ہوسن۔ جی، الحمدللہ، اللہ شوق سلامت رکھے آ بس۔ ایہہ کوئی کہنے نوں کوئی سوکھا شوق نہیں ہے۔ نہیں، سوکھا وی نہیں، ایڈا اوکھا وی نہیں۔ جس کی شوق، شوق ہی ہے فیر چلے۔ اس شوق کی کرنے واسطے کافی نوٹ چاہیدے، ٹائم چاہیدا یو کے دے اندر۔ ٹائم تاں چلو ٹھیک ہے، نوٹ نہ میں آکھنا، کیونکہ میں چاہنا وی اجے ینگسٹر اس پاسے آون۔ تے اج کل ینگسٹر پتہ نوٹاں نال بڑا لو کرنے، تے اس واسطے اسی نوٹاں کی سائیڈ تے رکھنے آں، شوق کی پروموٹ کر رہے آں، اتنے زیادہ نوٹ نہیں لگن لگے اس کم۔ اچھا۔ ہاں۔ اس دا مطلب ہے نیو جنریشن کری سکسی۔ جی جی، ضرور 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 جی۔ کیونکہ تساں پروگرام کرنے اگے پچھے جائی کے، کیونکہ تساں کی تکسن، اتھوں ہی شعور پیدا ہونا انہاں کی۔ بالکل، اصل وچ ایہہ ٹیم ورک ہے نا جی۔ جی۔ سارے انشاءاللہ تھوڑا تھوڑا جیہڑا ٹوگیدر ہو جانے تاں اک اچھا نیٹ ورک چل پینا۔ نہیں نہیں، اچھی کوشش کری رہے ہو، ہر شہر چ جائی کے پروگرام کرنے ہو۔ جی جی، ایہہ اساں اپنا شوق، پاکستان the culture جیہڑا اتھے پروموٹ کر رہے ہاں۔ نہیں نہیں، اچھی چیزاں نال فیملی اچھنیاں تکنیاں۔ بالکل۔ یو کے نے اندر ایہہ پروگرام کرانے بڑا اوکھا کم ہے، پر ساڈے جیہڑے بھائی کری رہے نیں بہت، جی ہاں، ودھیا جی طریقے نال کرن لگے۔ ایہہ اج the credit تکو نا جی، بریڈفورڈ دے اندر چیئرمین نیزہ باز کلب، انہاں سرکار بڑا اک سوہنا میلہ لا چھوڑیا، کتنی رونق لگی۔ جی جی۔ ایہہ کتنے سوواں دے حساب تے گھوڑے، شائقین، بڑا سوہنا اک ماحول بنا چھوڑیا انہاں نے۔ کیا خیال ہے، تساں کلب کوئی نمبر گھنسی؟ انشاءاللہ، اصل چ آونا مقصد میلے چ ہی ہونا ہے، وی حاضری ہونی، تے نمبر جیہڑا گھوڑیاں تے دوڑسی، ایہہ ایسی گیم ہے۔ بہتر کارکردگی دیسی، اوہ گھنی جاسی۔ اوہی دوڑسی اسی۔ تے بہت شکریہ سر جی، تساں نی پیار محبت۔ جزاک اللہ۔ نمبر 4۔ بانی کلب چوہدری ارشد گانگری والا چکسواری، نگران اعلیٰ چوہدری شاہین نمبردار چکسواری، رائے پور ڈڈیال، صدر کلب چوہدری عابد خادم آباد۔ واہ چوہدری واہ۔ نمبر 4، چوہدری آدم ارشد آف چکسواری، گھوڑا کنگ کوبرا، ویل کوبرا ویل۔ نمبر 4۔ سید احسان اللہ کمنانی صاحب، موسٹ welcome جی۔ سوار آئے، بہت خوب۔ دوویں سوار مس گئے۔ السلام علیکم۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام، کیسے ہیں؟ کی حال ہے؟ بس شکر الحمدللہ، آپ سنائیں۔ میلہ لگا، پکوڑے سموسے نہ ہون، فیر میلے دا تے سواد۔ پکوڑے سموسے نہ ہون، اسی نہ ہون تے میلے تے سواد کوئی نہیں۔ ہائے ہائے ہائے۔ ایہہ ویکھو، لیمب کباب ہے، چکن کباب ہے، ٹھیک ہے، سموسے نیں، ویج سموسے، میٹ سموسے۔ ایہہ ریفل کر رہے آں ذرا، رش تہانوں پتہ لگا کافی زیادہ۔ گرما گرم۔ گرما گرم نکال رہے آں بالکل۔ ایہہ سکالپ نیں، ویجیٹیبل رول نیں، چکن سٹرپس نیں، سادے پکوڑے نیں، چاہ وے، بریانی اے، جلیبی اے۔ اوئے میں کافی دیر توں سوچ رہیا سی، میلہ لگا پر پکوڑے سموسے نہیں ہے اتھے۔ بس ویکھ لو، تہاڈے سامنے کسٹمر کھلوتے نیں، ویٹ کر رہے، نال بنائی جا رہے گرم گرم۔ کڈھ کے دے رہے ہو جی۔ گرم گرم خدمت کر رہے آں عوام دی۔ گرم گرم ہی سیوا ہونی چاہیدی ہے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ بھائی نے بڑا سوہنا جیہا ماحول بنایا جی اتھے۔ ہر اک چیز گرما گرم بنا رہے نیں تے گرما گرم چیز کھان دا ہی اپنا ہی سواد ہوندا۔ اوہ ویکھو، کیا بات ہے جی۔ وہ ان کی چیزیں تھیں نا باجی اور کی۔ پیسے ہو گئے؟ اچھا۔ لو جی، جتھے میلہ ہوندا، بھائی ہور پہنچ جاندے نیں عوام دی سیوا کرن واسطے۔ سر، اسی خدمت کر رہے آں عوام دی، بریڈفورڈ دی خدمت کر رہے آں۔ گرم گرم پکوڑے، ہر چیز فریش دینے کسٹمر نوں بنا کے، ٹھیک ہے نا؟ فین مل گیا ہے۔ How are you? Good. What's your name? Yusuf. Yusuf, you watch my video? Every day, they're very nice. Very nice. ماشاءاللہ جی، اللہ تعالیٰ خوش رکھے ایہنوں۔ کہندا جی تہاڈی ویڈیو دیکھدے آں، بڑیاں پسند نیں، اچھیاں ہوندیاں، ویری نائس۔ ماشاءاللہ، thank you so much for watching. السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ او بھائی جان، تسی ایتھے وی؟ او سر جی، جس میلہ نہیں تکیا، اوہ جمیا ہی نہیں۔ اوہ کہندے ہوندے نا، جس لاہور نہیں تکیا، اوہ جمیا نہیں۔ تے میں کہنا، جس میلہ نہیں تکیا، اوہ جمیا ہی نہیں۔ جدھر جدھر مطلب ہے کہ میلے، ادھر ادھر چاہ بار۔ آئے ہائے ہائے۔ اے بھائی جان، کی لایا جی ایتھے اج؟ سر جی، چاول چھولے، سموسہ چاٹ، بریانی، جلیبیاں لگی ہیں، ڈرنکاں ساریاں لگی ہیں، پلاؤ لگے ہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سوغاتاں لے کے آ گئے، عوام دی خدمت کر رہے ہیں جی۔ تسی چاول چھولے کھوا رہے ہو عوام نوں، ہیں جی؟ عوام نوں چاول چھولے کھلا رہے ہیں جی۔ بھائی جان، بولی نہیں لا رہے ہو پاکستان والی؟ ہائے ہائے ہائے، آوازاں وی لا رہے ہیں جی۔ آؤ جی، آؤ جی، چاول چھولے والے۔ پاکستان تے اوہ کھچ کھچ کے انہاں دی آواز نال ہی بندہ ٹر جاندا ہے۔ بالکل، بالکل، بالکل۔ اے جی پاکستان والے چاول چھولے، ریڑھیاں تے وکن والے چاول چھولے تے مزیدار چاول چھولے۔ جیہڑا اک واری کھائے گا، فیر انہاں دے نال ہی رہ جائے گا، ہیں جی؟ ہائے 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 ہائے، مزہ ہی آ جائے گا، چس ہی آ جائے گی۔ تے نال سلاد وی سوہنا جیہا بنا کے لیاندا انہاں، ودھیا جیہا جی۔ ماشاءاللہ۔ اور بریانی وی جی ماشاءاللہ، فریش فریش بریانی وی لگی دی۔ تازہ۔ تے ڈبے چ آلریڈی پیک وی کر کے رکھیا ہے۔ ہاں، سموسہ چاٹ وی فریش ملے گا۔ ایہہ کی ڈھک کے رکھیا ایہدے اندر؟ پلاؤ جی، پلاؤ ماشاءاللہ۔ اچھا، پلاؤ وی ہے؟ پلاؤ وی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ظاہری گل ہے فیر، ودھیا جیہا ماحول تے تاں ہی بنے گا نا چاول چھولیاں دا۔ چاول چھولے تے ماحول وی تک سکدے ہو نا تسی۔ کافی لوگ انجوائے کر رہے نیں، ایہدا مطلب۔ سارے لوگ انجوائے کردے نیں، اپنے اپنے گورے وی انجوائے کر رہے نیں۔ بالکل جی، بہت ودھیا جیہا میلہ چل رہیا، نال پکوڑے سموسے وی چل رہے نیں، چاول وی چل رہے نیں تے لوگ وی کافی آ رہے نیں۔ ابو جی وی اوہ سائیڈ تے بیٹھے نیں، انجوائے کر رہے نیں میلہ جی۔ ہاں جی ابو جی، تسی بہہ جاؤ اوتھے آرام سکون دے نال، اوتھے بہہ کے میلہ تسی انجوائے کرو۔ بالکل جی۔ ایہہ ویکھو جی، نکا کہندا جی تہاڈی ویڈیو دیکھ۔ ہاں جی۔ وعلیکم۔ بہت بڑا فین ہے چھوٹا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھو جی ساڈے نکے نکے چاہن والے۔ بہت ماشاءاللہ، اللہ پاک نے عزت دتی ہے تے ایہہ نکا ساڈا سارا دن تہاڈیاں ویڈیو دیکھدا رہندا۔ ماشاءاللہ۔ یقین کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھیا سی تے میں کہیا، میں کہیا تک اوہ دیسی جٹ کے نا مینوں اوہدے نال ملا۔ ہاں جی۔ ایہہ میرا محمد علی بیٹا جی، ماشاءاللہ جی، ینگ گھوڑسوار آیا، ویکھو جی۔ کلا پٹدا کہ نہیں پٹدا۔ آئے مس ہو گیا۔ ماشاءاللہ جی، موسم بڑا سوہنا جیہا ہو گیا ہے جی۔ ایہناں the point جتھوں گھوڑسوار نے گھوڑا نسانا ہے، ایتھوں سیٹ کر رہے نیں جی گھوڑے نوں، اوہنوں لیا رہے نیں اپنے ٹریک تے۔ ہاں۔ آ گیا اپنی گڈی چ تے میلہ ویکھ کے۔ ہاں جی ابو جی، موسم سوہنا سی اج؟ موسم ٹھیک ہے، ڈراؤنا وی رہیا نال نال۔ کسے ویلے تے میرے گہرا ہوئی جانا۔ نہیں، نہیں، میں اوہ تے سپیکر والا ہی بول پیندا کہ موسم نوں ویکھو۔ چھیتی چھیتی، چھیتی چھیتی آؤ، ایہہ نہ ہووے بارش ہو گئی تے کم خراب ہو جائے گا۔ اوہی نا، سارا کم بارش تے ڈیپینڈ، اللہ تعالیٰ تے۔ بالکل جی۔ اللہ تعالیٰ دے ہتھ سی جے کی ہونا کی نہیں ہونا۔ بالکل جی، اج اسی انجوائے کیتا دن۔ بہترین ہے۔ لگے نیں اپنا اپنا شغل وکھان واسطے، کافی لوک آئے نیں۔ ہر قسم دے آدمی آئے، گورے کالے سب اکٹھے ہوئے۔ ہاں جی، سب انجوائے کر رہے نیں ویسے۔ چلیے ہن ابو جی؟ ہاں جی، بالکل چلو۔ چلو جی، ہن چلدے آں گھر جی۔ میلہ اسی ویکھ لیا، عوام ہن آہستہ آہستہ آ رہی ہے، جنہاں نوں پتہ لگ رہیا جی میلہ لگ گیا ایتھے جی، پہنچ جائیے۔